ہر دھی دے دل دی آس ہوندی ہے پئیے عید فطر دی آندی میں جو کچھ منگسا میں کو بابا دے سی یا آس دھیاں کو رہا دی میں صدق ونجا خاتون دی دھی رہیے عید دے دھی قرلان دی چا سرخ اماما بابے دا رہیے خاک تے اٹھ دی ران دائے اگو چند دی پہلی عید تسا نال اولاد دے عید کرے سو گزرے سو نال خوشی دے ایک سوال کرے نہ دسو گھر سینی دے تھئی ہوئے یا ماہ رمضان دی عید ہر گھر وچ خوشیاں